فخر عزت خبری دی یو یہودی راغه عمر رضی اللہ تعالی عنہ تے وی جناب ستاسو پا قرآن کی او دا سی آیت دے کدا آیت زمان پا تورات کی وی من با پدی و رز باندی اختر کڑے وی حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ ورتوی جناب آغا کم آیت دے ہدایت دے ستاسو دا قرآن الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا دا دمرا لویا خبر دا کچری پا تورات کی نازل شوی نو من با اختر کڑے عمر ورتوی جناب سیدہ دا زمان عزت دے دا زمان فخر دے دا پا منگ زمان دا رب احسان دے لیکن واورا بی واورا دا آیت چی نازل دا منگ لروزم معلوم دا زائهم معلوم دے وقتهم معلوم دے ہاں جی حالتو کیفیتم معلوم دے روز دا جمعی وا لسم کال دا ہجرتو نہم تاریخ دا یوم نہم تاریخ دا ذلحجے و یوم العرفہ و میدان دا عرفات دے ماس پخین وقت دے رسول اللہ پس پی نوخ تشریف فرما دے صحابی دوخی مہار نی ولے دے جبل رحمت لان دے ولار دے اوخ شوند وئی او داغ دخلی زگونا او لاری دا صحابی دوگو پا منس کی رات ہوئی گی اور یو حالت تاریش پا رسول اللہ باندی دا وحی دا نزولا اور بیا چی آغا حالت ختم شا رسول اللہ فرمائل دا آیت نازل شا الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا منگتا آگا ٹکے ٹکے یاد دے یو نیم لاکھ صحابہ دی امام الانبیاء نا چاپی رو پا میدان عرفات کی او دا آیت راغے نن می در لدین پورا کا اس قدم باندے پیس زائے کے پیس وق کے پیس حالت کے تاسو با نمگڑتیا محسوسا نہ کہے چی دین اللہ پورا راو لے گا نو رسول اللہ پورا پورا راو رساو زکا حدیث کے راوی صحابوں نے تپوسو کا اللہ دین پورا راو لے گا مادر تا پورا پورا راو رساو آیتا سپا کیسا نقص و نقصان و عیب و نمگڑتیا مومے صحابے کرامو فرمائل نا بینا دا اللہ حبیب کم پورا دین چی اللہ راو لے گا تاسو پورا پورا راو رساو بلکہ در سولو حق مو ادا کا حق مو ادا کا منگیس نیم گڑتی آپ دی دین کی نمو ما من شیئن یقربکم الی الجنت و یباعدکم من النار الا وَقَدْ أَمَرْتُكُمْ بِهَا اللہ واللہ محسن کائنات صلی اللہ علیہ وسلم فرمائی اسی او شے اسی او کار اسی او خبر دا سی نشتا چی تاسو جنت نزدی کئی تاسو دا جہنم نلری کئی مگر ما تاسو تا دا ہر سیزو سخکار اخکارا پر ڈاگا بیانا اور سوال اکڑلا ما دا چا خبگان خوش آلیتے ندی کتے صحابوی حق دی ادا کا حق دی ادا کا حق دی ادا کا رسول اللہ اللہ طرف تا متوجیش صلی اللہ علیہ وسلم اور دا سیدہ گتا مبارک اچھے تکڑا یا اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد اے زمان اللہ تا گواش اے زمان اللہ تا گواش اے زمان اللہ تا گواش
تاچی کم پورا دین پا ما نازل کا ما پورا پورا ستابندگان و خپل امتیان و تورا سا تاسو قرآن گوائی کوئے اسلام دین کامل دے گوائی کوئے کوئے بھئی اسلام دین کامل دے اللہ مکمل دین پا محمد الرسول اللہ نازل کرے دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پورا پورا رار سولے دے دا بیدتیان چی سکی گتی پا کامل دین اچتے یا دا دین پا رسول کی اچتے یا وی چی اللہ کامل ندے رالی گلے دا دینو دا خکارو اللہ پا رسول اللہ ندے نازل کرے پا اللہ اعتراض اللہ خو کامل رالی گلے دا دینو خو رسول اللہ کامل ندے را رسولے پا دی دوانو خبرو بیدتیان آجیزان کم زیتر